اسٹیج کے دعوت دیتا جو آ کے تعزیتی اشعار مختصر ٹائم میں پڑھیں جناب سلیم گلفام اسی کون آئیں کردے کیا وجہ ہیں بھئی اسی کون آئیں کردے کیا وجہ ہیں اے مسلم دی پہچان تا نہیں حق کھا ونجنا مجبوراں دا اے گٹیا بن شان تا نہیں تے افسوس میرے واسطائی نہیں ہاں کیرا کوئی سلطان تا نہیں تائیں چپ دی بکلے رو لینا گلفام مینا فرمان تا نہیں بڑی مہمان تیرے لکھے بیات دس پاؤ کلب پھدیندہ بیٹھئی جیندے کان راندھا پریشان آئیں ان دی نیم اچھدا تو ہر ویلے دستی رکھدا خاص دھیان تے گو جتنا بھی تو مفلس آئیں خداریاں دا آسمان ہیں سارے بیلیاں وچ گلفام دا محسن اللہ پاک دی سوں پر گانا اور سنیں نا جناب بھئی پرچاون لئی تیرے بیلیاں نوں شاگرد پرانے آئے ہوئی بھئی پرچاون لئی تیرے بیلیاں نوں شاگرد پرانے آئے ہوئی گلفام پتھر تے 12 مئی کو سارے سجن سیانے آئے ہوئی تے اکرم دے تاب تے قاسم شاہ سائے جے ادرانے آئے ہوئے نہیں اتو وڑیا تیری چوکھٹ تے رامان پرانے آئے ہوئے نہیں ساڑھے بہت ہی سنجیدہ اور مخلص دوست ساڑھے جنگ نامور شاعر جناب محمد علی